کلے آن کے آن ہندیاں دے وچ کھڑنا۔ آہ دل گبھرو دا کہندے فیر اڑ جوں، اڑ جوں کرنا۔ پہلی ریڈ تے مینوں لگدا گجراں دا پت ڈک دتا اے۔ پہلی ریڈ تے مینوں لگدا اوہناں نے سونے دی چینی والا پھڑ لیا اے۔ پہلی ریڈ تے پہلا نمبر اے۔ پاک وطن کبڈی کلب والے کہندے اک لکھاں دے انک دا کردے ہوئے وادھا، اک چوٹی the number جوڑیا کہندے پاک وطن کبڈی کلب والیاں نے۔ عین کہندے پہلا نمبر چوٹی دا جوڑیا منڈے نے۔ آہ کہندے پولے پولے پمپ دھردا ہویا اے۔ ایہہ کہندے میاں عاصم ای اے، ایہدا پنڈ کہندے گھڑدل اے۔ ایہہ مدثر مشتاق دا چہیتا اے۔ ہر ریڈ پاؤن جو کھیڈ دے میدان وچ ودھیا ہویا۔ مورھے حیدر شاہ آیا اے، حسنین اے، آیا حمزہ کاہلوں۔ ایہہ دوواں وچ پیار وی بڑا اے۔ آہ کہندے کہ بلیے بناں گے جھانجھر تیری، نال نال تیرے ترنا، جاں متراں نے کوکا بننا، جاں بن جانا سرما، نہیں تے پکے بن جانا آ۔ اج گانی تیری دے منکے، آہ تینوں ٹکراں گے، سجرے شریک تیرے بن کے، اج تینوں ٹکراں گے، آہ سجرے شریک تیرے بن کے۔ پیار وی اے، پر اج گراؤنڈاں وچ سجرے شریک بنے ہوئے آ۔ آہ نمبر کہندے ہو گیا حمزہ کاہلوں دا۔ فیر ریڈ آ کہندے گھوڑا کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ آہ جیہڑے گھوڑے جنگ نوں جاندے ہون، اوہ میلے تے نہیں نچدے ہوندے۔ آہ گھوڑا تے منڈا گجراں دا، کہ گجر آ پہاڑ ورگا، آہ جدوں دل کرے اودوں ٹکرا لئیں۔ ایہہ آ منڈا کہندے اویس موٹی، منڈا گجراں دا۔ ایہہ لطیف کاٹھے ہوناں دا کہندے تراشیا ببر شیر اے۔ ایہہ آ کہندے اویس موٹی۔ نمبر ہو گیا چمڑیل جھال والے دا۔ بائی جے میچ ودھیا لگا تے اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ جناب میاں کاشف صاحب جی دلوں دھنواد ہو گیا۔ نال کہندے جناب چودھری ارشد فرنیچر والے، نال کہندے جناب حاجی شوکت صاحب، تہاڈا وی دلوں دھنواد ہو گیا۔ سٹیج بنے زینت اے۔ ہاں رب چڑھدی کلا چ رکھے، تہاڈے پیار دا، تہاڈے پریت دا۔ بھائی میچ یار خراب نہ کریے۔ کوڈی پا، کوڈی پا، دیکھ لینے آں۔ کوڈی پا، کوڈی پا۔ چیک کردے، چیک کردے اسیں۔ بھائی جی ماحول ٹھنڈا نہ ہون دئیے، تندور تپدے چنگے لگدے آ۔ ماحول ٹھنڈا نہ ہون دئیے۔ تیل بام دا پہلے اعلان ہویا، فیر ریڈ کہندے پین جا رہی اے کھیڈ دے میدان وچ۔ ایہہ کہندے سجاول آ سدھواں پنڈ والا، کہندے کھیڈ دے میدان وچ کبڈی کردا ہویا اے۔ ایہہ منڈا 55 برج دے وڈے میلے تے آہ لوکاں دے دل جت کے آیا اے، جو ریڈ کہندے کھیڈ دے میدان وچ پا رہیا اے۔ کبڈی کردا ہویا، نال کہندے حمزہ کاہلوں اے، نال کہندے حیدر شاہ اے۔ آہ چوٹی دے ریڈر تے چوٹی دے جاپھی۔ آہ لوک دیوانے کہندے فیر کھیڈ دے میدان وچ۔ ایہہ پیر سیدے شاہ دا ویر اے، پھڑیا گیا گٹ۔ نمبر ہو گیا حیدر شاہ دا۔ ایہہ کہندے اپنے بھرا دا شاگرد اے، ایہہ سیدے شاہ دا شاگرد اے۔ آہ جیہنے اک لکھاں دے انک دا کیتا وادھا اپنی ٹیم لئی۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے عدیل کنگ، سیداں پت، استاد غلام عباس بٹ the شاگرد اے۔ کھیڈدا کہندے ہاؤس آف ٹائر شیرِ پنجاب اے، بھائی مٹھو جٹ ہوناں دی ٹیم ولوں۔ تے لگ گیا مطلوب سگھیڑا فیر۔ کنگ، سگھیڑا، سگھیڑا تے کنگ۔ ایہہ منڈا پاکستان آرمی ولوں وی کہندے تگڑا کھیڈیا عدیل کنگ، جیہنے نمبر دا کیتا وادھا اپنی ٹیم لئی۔ نمبر ہو گیا عدیل کنگ دا، نمبر ہو گیا عدیل کنگ دا۔ چل وی آ گیا ریڈ پاؤن نوں کہندے منڈا فیر کھیڈ دے میدان وچ۔ آ گیا ریڈر فیر، کہندے ریڈ پاؤن بالکل تیار بر تیار اے۔ ہاں کبڈی کردا کھیڈ دے میدان وچ۔ جاپھی چا رہیا اے، منے پرمنے تیار بر تیار اے۔ آہ کہندے کھیڈ دے میدان وچ ہن ایہہ پتہ لگ جانا اے، اک پاسا کدھر دا ہو کے رہندا اے۔ لگ گیا فیر شاہ، آہ حیدر شاہ آ منڈا، ایہہ دوبارہ فٹ ہو کے کہندے پنجاب دے کبڈی کپاں تے کھتی پا رہیا اے۔ ایہہ کہندے حیدر شاہ جو نمبر دا کر نہیں سکیا وادھا، پر نمبر ہو گیا ریڈر دا۔ آ گیا سونے دی چینی والا گجر اے۔ ہاں خلیل گجر کہندے کبڈی کردا ہویا۔ ہاں ریڈ کہندے گجر دی پین جا رہی اے کہ راہ وچ بیٹھی ہونی بولی ہونی جان کے، گجرا وے ٹوکرا چکا دے توں آن کے۔ آہ گجر نوں لگ گیا کہندے منڈا فیر، بس ٹارزن دا شاگرد اے۔ آہ زیبو تے گجر، گجر، زیبو، زیبو تے گجر، تے گجر اج مینوں لگدا رکن دے موڈ چ نہیں۔ آہ نمبر کہندے ہو گیا گجر دا، نمبر کہندے جوڑیا گجر نے اپنی ٹیم لئی۔ جناب میاں کاشف صاحب اے، نال کہندے جناب ارشد فرنیچر والے، دلوں دھنواد ہو گیا۔ نال کہندے جناب حاجی شوکت صاحب اے، سٹیج دی بنے ہوئے زینت اے۔ ہاں رب چڑھدی کلا رکھے، جنہاں نے مسٹر عبدالحکیم صاحبزادے تے مسٹر عبدالحکیم ہوناں دے نال پیار ودھایا، سنگت ودھائی۔ آہ دلوں دھنواد ہو گیا ایہناں بھراواں دا۔ میں سرے دا۔ تے میاں شان دے نال ہوئی ٹکر، نمبر ہو گیا کہندے میاں عاصم دا۔ نمبر کہندے جوڑیا میاں عاصم نے اپنی ٹیم لئی۔ تاں باہر ہی گئے۔ بائی جی، 8-8 پوائنٹ برابر دوواں ٹیماں دے۔ اک واری تاڑی ہونی چاہیدی، 8-8 نمبر برابر اے۔ میچ کہندے سرے دا۔ فیر گجر اے ریڈ پا رہیا کھیڈ دے میدان وچ، پر موہرے وی وڈھ کھانا پورا جیبو۔ ایہہ پاسا ٹارزن دا شاگرد اے۔ جیبو تے کہندے گجر اے، گجر تے کہندے جیبو۔ اک واری فیر بوتیاں رہ گئیاں نیڑے۔ آہ نمبر کہندے ہو گیا گجر دا۔ جیبو پیار نال اے چندریا، پیار دی کھیڈ آ، پیار نال۔ آہ پیار نال بھاویں مرچاں وی ویچ لئیے، غصے والے دی کھنڈ وی پئی رہ جاندی اے، کیونکہ پیار دی کھیڈ آ، پیار نال کھیڈنی چاہیدی اے۔ پیری آ ریڈ کہندے کھیڈ دے میدان وچ فیر۔ آہ لگ گیا کہندے طلحہ، ایہہ اطہر تے طلحہ دی وی کہندے جوڑی مشہور اے۔ ایہہ میاں شان دے شاگرد آ، کہندے شان کنگ دے شاگرد آ۔ آہ نمبر کہندے ہو گیا ریڈر دا، نمبر جوڑیا کہندے ریڈر نے اپنی ٹیم لئی۔ چل وی آ گیا گھوڑا کہندے کھیڈ دے میدان وچ، کبڈی پا رہیا اے۔ آہ گھوڑے دی کبڈی، ناصر وڑائچ دا شاگرد آ منڈا جو کھیڈ دے میدان وچ کہندے کبڈی کردا ہویا کہ ہن جگ تے ہون گے راج کبڈی دے، منڈیاں دے سر سجن گے تاج کبڈی دے۔ پر امر راجہ کہندا کجھ نہیں اوہ چنگا لگدا، کیونکہ باز کبڈی دے۔ گھوڑا تے کہندے امر راجہ۔ نمبر ہو گیا کہندے گھوڑے دا۔ آہ نمبر کہندے جوڑیا گھوڑے نے اپنی ٹیم لئی۔ چل وی آ گیا میاں عاصم اے کھیڈ دے میدان وچ، کہندے پولے پولے پب دھردا ہویا کہ جتھے ماہیا پب دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا، پر جتھے ایہنے پب دھریا نا عاصم نے، اوتھے اگدا کجھ نہیں۔ ایہہ کہندے مدثر مشتاق اے، گھڑتل والے اوہناں دا چہیتا اے۔ پیری آ ریڈ کہندے کھیڈ دے میدان وچ۔ عدیل کنگ کہندے کبڈی کردا ہویا۔ ایہہ کہندے سعید دا پت اے، ایہدا فادر صاحب وی ایہدی پوری سپورٹ کردا اے، ایہنوں پروموٹ کردا اے۔ ایہہ استاد غلام عباس بٹ کو 3 مہینے پکا رہ کے آئے آ۔ ایہہ کہندے سرے سرے دے ریڈراں وچ نام آؤندا اے عدیل کنگ دا۔ آہ نمبر کہندے ہو گیا کنگ دا، نمبر ہو گیا کہندے کنگ دا۔ چل وی آ گیا ریڈ پاؤن نوں کہندے سجاول سدھواں والا کھیڈ دے میدان وچ۔ سدھواں پنڈیاں منڈا، ایہہ منڈا کہندے پنجاب دے میلیاں تے چھایا ہویا اے، پر لگ گیا کہندے شان کنگ۔ نمبر ہو گیا کہندے سجاول دا، پر کہندے نمبر جوڑیا سجاول نے اپنی ٹیم لئی۔ آ گیا کہندے خلیل گجر، انٹرنیشنل آفیشل ساڈے فیض لوہنا صاحب اے، استاد اصغر اچھو، نال کہندے بابر شیخ، 204 چک والے، نال مطلوب بٹ تے ارشد ڈوگر، گوانڈ پنڈ والے ساڈے انٹرنیشنل آفیشل اے۔ سارے بھراواں دا مسٹر عبدالحکیم ہوراں ولوں دلوں دھنواد ہو گیا تے نمبر ہو گیا کہندے خلیل گجر دا۔ نمبر جوڑیا خلیل گجر نے اپنی ٹیم لئی۔ جناب میاں کاشف صاحب جی، دلوں دھنواد ہو گیا۔ نال کہندے جناب حاجی شوکت صاحب اے، نال کہندے جناب ارشد فرنیچر والے ساڈے ویر اے کہ سانوں فخر دوستاں تے، ساڈی ہن یاری دے چرچے۔ آہ راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نئیں جاندے پرکھے۔ آہ راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نئیں جاندے پرکھے۔ آہ منڈا چھیتی ہتھ نئیں آؤندا، کیونکہ تیز باڑا آیا اے، ایہدے پھباں وچ کہندے اگ مچدی اے۔ بھائی پوائنٹ 12-12 برابر، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ میچ the سواد آ رہیا اے۔ نمبر فیر برابر رہیا اے، برابر کہندے رہیا نمبر۔ آ گیا ریڈ پاؤن نوں عدیل کنگ۔ آہ منڈا کہندے اج کل پنجاب دے کپاں تے دل جتدا لوکاں دے۔ نمبر ہو گیا کہندے عدیل کنگ دا۔ چل وی آ گیا ریڈ پاؤن نوں کہندے میاں عاصم اے، گھرتل پنڈ والا ببر شیر اے، مدثر مشتاق ہوراں دا چہیتا۔ عدیل باغ والا ہر تھاں کہندے منڈے دے نال جاندا ای اے، کیونکہ کہندے پیار آ بھراواں دے نال اے۔ حمزہ کہلوں نے پہلا کہندے ٹھوک کے جپھا لایا اے۔ آہ لگا شان کنگ، کنگ۔ چندریا جے کتے 19-21 ہو گئی نا، لوکاں نے کہنا کنگ نے کیتا کجھ نئیں، ساڈے والے کنگ نے ڈکا نئیں توڑیا۔ ایہہ لوکاں نے گلاں کرنیاں اے۔ آہ ریڈ کہندے پاؤن نوں آ گیا سکلین، کہندے کبڈی پا رہیا اے۔ ایہہ رانیاں دا پت اے، اتھرا گھوڑا تے لگ گیا جیبو، جیبو تے کہندے سکلین اے۔ پر نمبر مینوں لگدا گل کسوتی۔ کھچ، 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 مارا زور۔ ہائے ربا میریا۔ بھائی جے میچ the سواد آ رہیا، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ میچ بڑا تگڑا کھیڈیا جا رہیا اے۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے فیر پاک وطن کبڈی کلب ولوں کہندے فیر سجاول کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ آہ ریڈ کہندے سجاول دی پین جا رہی اے کہ منیا خوراک بنا کس کم دا سریر اے، باقی بکری بدام کھا کے مل نئیں بنی۔ تھوڑا ٹائم ٹھہر جو، بنا کے چھڈاں گے۔ جیہڑے جیہڑے کہندے ہلے گل نئیں بنی، آہ تھوڑا ٹائم ٹھہر جو، بنا کے چھڈاں گے۔ جیہڑے جیہڑے کہندے ہلے گل نئیں بنی، آہ منڈے گل بناؤن آئے آ، گل ٹکانے لاؤن آئے آ۔ گجر نوں لگ گیا راجا، آمر راجا چھ چکیا منڈا۔ ایہہ شہزادے نیم ڈھلوں دے پنڈ دا منڈا آیا اے کھیڈ دے میدان وچ تے نمبر مینوں لگدا فیر گجر دا ہو گیا اے۔ نمبر فیر 15-15 برابر۔ اک واری فیر تاڑی مار دیو میرے پنجابی ویریو۔ نمبر فیر برابر اے۔ آہ نمبر کہندے فیر برابر چلدے آ کھیڈ دے میدان وچ۔ ریڈ پاؤن نوں کہندے آ گیا منڈا فیر ہلکا جیہا جھکیا ہویا۔ آ گیا کہندے طلحہ کھیڈ دے میدان وچ۔ آہ ریڈ کہندے پے گئی ریڈر دی۔ طلحہ نال ہوئی ٹکر تے نمبر کہندے ہو گیا ریڈر دا۔ چل وی آ گیا عدیل کنگ، کبڈی کبڈی کردا ہویا۔ آہ ریڈ کہندے عدیل کنگ دی پین جا رہی اے کہ جیہڑا بنا گل توں رسے اوہنوں نئیں منائی دا۔ ویری گھر جا کے کدے نئیں اوہ کھائی دا۔ لبھیا ہووے جنہوں عدیل کنگ ورگا یار، سجنا فیر اوہ ہتھ نئیں چھڈائی دا۔ موٹی تے کہندے کنگ اے، پر کنگ تے اج میل دا تریا ہوندا اے۔ کنگ تے اج ٹائلاں پریا ہوندا اے۔ آہ کنگ تے اج کہندے نچدا تریا ہوندا اے۔ آہ نمبر کہندے ہو گیا عدیل کنگ دا۔ پے گئی گھڑدل والے گبھرو دی کبڈی۔ آیا میاں عاصم کہندے گھڑدل پنڈ والا، ایہنے 20,000 دیاں کبڈیاں کہندے 55 برج والے میلے تے پائیاں اے۔ ایہہ کدی کدی ایں وی چلا کے ماردا اے۔ آہ نمبر کہندے ہو گیا گھڑدل پنڈ والے میاں عاصم دا۔ جناب میاں کاشف صاحب اے، نال کہندے حاجی شوکت صاحب اے، ارشد فرنیچر والے، ایہناں دے پیار دا، ایہناں دی پریت دا آہ دلوں دھنواد ہو گیا جو سٹیج دی بنے ہوئے زینت اے۔ تے نمبر ہو گیا کہندے فیر سکلین بھورے دا، نمبر کہندے ہو گیا گھوڑے دا۔ نمبر کہندے جوڑیا گھوڑے نے اپنی ٹیم لئی۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے کھیڈ دے میدان وچ سجاول، کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ ریڈ کہندے سجاول سدھو والا کبڈی پا رہیا اے، نال کہندے حیدر شاہ اے، حمزہ کاہلواں اے، نال کہندے طلحہ اے تے نال کہندے شان کنگ۔ جاپھی چار منّے پرمنّے کھڑے آ، چاراں چ دیکھاں گے کیہڑا ہویا موہرے۔ ڈبل ٹچ تے نمبر کہندے ہو گیا سجاول دا، نمبر ہو گیا کہندے سجاول دا۔ جناب طیب شاہ گیلانی صاحب اے، ساڈے انٹرنیشنل کمنٹیٹر اے، ساڈے لہندے پنجاب دا مان اے۔ گراؤنڈ آمد تے دلوں دھنواد ہو گیا جناب ساڈے انٹرنیشنل کمنٹیٹر اے طیب شاہ گیلانی صاحب۔ پچھے ڈگ پیا تھلے، ہاں چل۔ لگ جا ہن۔ شاباش، شاباش، تگڑا۔ Very good, شاباش۔ رکھ، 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 رکھ۔ ہاں۔ جو مرضی کر۔ تھوڑا پچھے ہو جاؤ، چل، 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 لماؤ، تور، تور۔ باہر آ، باہر آ، لماؤ۔ ایہدا کم ہی کوئی نہیں۔ بڑی ماریا تے لگے۔ بھائی ماریا، بھائی ماریا۔ ہاں جی بائی جی، اک واری فیر میچ دے نال جوڑدے آں۔ سکور بائی جی بالکل 20 تے 22 دا چل رہیا مقابلہ، 20 تے 22 دا چل رہیا مقابلہ۔ جناب بھائی وسیم سی وی کیبل والے، ایہناں دا وی گہہ گڈواں دھنواد کردے۔ جتھے وی کبڈی کپ ہوندا اے، اوتھے وڈا پیار اپڑدا ایہناں بھراواں ولوں وی۔ جناب بھائی وسیم سی وی کیبل والیاں دا دلوں دھنواد ہو گیا۔ نال کہندے جناب میاں کاشف اے، نال کہندے جناب ارشد فرنیچر والے، نال کہندے جناب حاجی شوکت صاحب اے، دلوں دھنواد ہو گیا تہاڈے پیار دا، تہاڈی پریت دا، جنہاں ولوں کہندے کبڈی دا وڈا پیار آیا اے۔ آہ پے رہی آ ریڈ کہندے فیر عدیل کنگ دی کہ پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، ویکھدا زمانہ سارا کھڑ کھڑ کے، کون چکو گٹے، کون پاؤگا کبڈیاں چ جھک جھک کے۔ ہاؤ جیہدیاں پٹاں دے وچ زور مترو، اوہنے آ جانا جت کے۔ ہاؤ جیہدیاں پٹاں دے وچ زور مترو، اوہنے آ جانا جت کے۔ آہ نمبر ہو گیا عدیل کنگ دا۔ نمبر کہندے جوڑیا عدیل کنگ نے۔ ہاں جی، جناب میاں کاشف ہوراں ولوں 2000 دا وڈا پیار ستکار آیا، دلوں دھنواد ہو گیا۔ تے جناب دلوں دھنواد کردے آں، ساڈے لہندے پنجاب دا مان اے، دنیا کبڈی دے وچ کہندے وڈے کمنٹیٹر اے، جناب پیر طیب شاہ گیلانی صاحب ہوراں دا وی کیا گڈواں دھنواد اے۔ کنگ، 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 کنگ چھوڑ لیا۔ کنگ کاہدا، مینوں لگدا ٹرینڈ چھوڑ لیا۔ آہ نمبر کہندے ہو گیا شان کنگ دا۔ 22 تے 23 دا مقابلہ چل رہیا اے۔ ہاف سماں تے ہاف سمیں دے وچ سکور دس دئیے آپاں۔ ہاں جی بھائی جی، ساڈے جیہڑے چھ دے چھ آفیشل آ، اوہناں نوں وی کہندے 1000-1000 روپیہ جناب میاں کاشف ہوراں ولوں۔ جناب بھائی بابر، ایدھر آ کے اپنے آہ جیہڑے آفیشلاں دے پیسے آ، ایہہ لے جیو۔ بھائی بابر، میاں کاشف ہوراں ولوں جیہڑا 6000 روپیہ ساڈے آفیشلاں لئی آ، ایہہ آ کے ضرور اپنا انعام جیہڑا ضرور لے لینا۔ عدنان گنی لئی وی کہندے 1000 روپیہ، ساڈے لئی وی 2000 روپیہ۔ دلوں دھنواد ہو گیا جناب میاں کاشف ہوراں دا۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے فیر کھیڈ دے میدان وچ میاں عاصم، کہندے گھڑتل پنڈ والا کبڈی کبڈی کردا ہویا۔ آ کہندے لوہے ورگے پٹاں اتے مارن پولی تھاپی۔ اک پاسے ایہہ کھڑ گئے ریڈر تے دوسرے پاسے جاپھی۔ پیچا پے گیا وچ میدانے، آ پنگا پے گیا نال بگانے۔ یار خوراکاں کھادیاں نیں، کوڈی کوڈی کردے ویکھو پت پنجابیاں دے۔ آ کوڈی کوڈی کردے ویکھو پت پنجابیاں دے۔ پے رہی آ ریڈ کہندے فیر آ خلیل گجر دے دوویں گجراں دے پت۔ اوئے گجراں نال گجر کھہہ گئے، لوک نظارہ لے گئے۔ آ گجراں نال گجر کھہہ گئے تے لوک نظارہ لے گئے۔ آ نمبر کہندے ہو گیا موٹی دا، نمبر ہو گیا بیس موٹی گجراں دے پت دا ہو گیا اے۔ اک تگڑا نمبر دا کردا وادھا کہندے گجر اپنی ٹیم لئی۔ چل وی آ گیا ریڈ پاؤن نوں کہندے منڈا فیر۔ ہاں، ریڈاں پے رہیاں، جپھے لگ رہے آ۔ میچ کہندے بالکل برابری تے چل رہیا اے۔ آ لگ گیا حیدر شاہ۔ آ منڈا چھیتی ہتھ نہیں آؤندا۔ بھائی جنوں جنوں اس ریڈر دی کھیڈ ودھیا لگی، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویرو۔ ایہہ چھیتی پنڈے تے ہتھ نہیں دھراؤندا۔ آ ریڈ کہندے پاؤن نوں کھیڈ دے میدان وچ عدیل کنگ کبڈی پا رہیا اے۔ آ ریڈاں پے رہیاں کھیڈ دے میدان وچ۔ کنگ کہندے سیداں پت آ، ایہدا پنڈ کہندے مان والا اے۔ لگ گیا گھینچو شاہ، جیہنے پہلے کہندے ثقلین نوں چوٹی دا جپھا لایا اے۔ پر گھینچو ہر دن اتوار نہیں ہوندا، ہر دن سوموار نہیں ہوندا۔ پہلے جپھے تے کھا گیا، پر ہن ہور کنگ خونخوار شیر ویکھدا۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے فیر میاں عاصم گھڑتل پنڈ والا، کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ بھائی جی، اتلیاں دوواں ٹیماں آ جاؤ۔ بھائی جی، ملا پور تے 209 دوویں ٹیماں آ جاؤ، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ملا پور تے 209 دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ماسٹر پی ٹی صاحب اے آنند ماردے آ کبڈی دا۔ ہر وار کہندے مسٹر عبدالحکیم ہوراں دے نال پکے سیمنٹ دی کندھ بن کے کھڑے آ ماسٹر پی ٹی صاحب وی۔ نال کہندے جناب میاں کاشف صاحب اے، نال کہندے حاجی شوکت صاحب اے، ارشد فرنیچر والے۔ آ دلوں دھنواد نیں سارے بھراواں دا جو مسٹر عبدالحکیم ہوراں دے نال جڑے ہوئے آ۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے فیر آ سجاول، کہندے سدھواں پنڈ والا کبڈی کبڈی کردا ہویا۔ عین کہندے کھیڈ دے میدان وچ سب توں تگڑی کبڈی چل رہی اے۔ دوویں ٹیماں چھیتی ہار منن والیاں نہیں، پر نمبر کہندے ہو گیا سجاول دا۔ آہ نمبر کہندے جوڑے سجاول نے اپنی ٹیم لئی۔ 209 تے بائی جی ملا پور دی ٹیم جلدی توں جلدی کھیڈ دے میدان وچ آ جاؤ۔ 209 تے ملا پور۔ آ گیا کنگ، لگ گیا موٹی گجراں دا۔ کنگ تے گجر، گجر تے کنگ، پھڑیا گیا گٹ۔ ایہہ آ سواد آ کبڈی دا۔ بلے، سرا، اینڈ، اتے، ہائے ربا میریا۔ ایہہ موٹی تے کہندے بڑیاں بڑیاں نوں کہندے کھونجے لا کے رکھدا اے۔ ایہہ کہندے تگڑے تگڑے ریڈراں نوں ایں نتھ پاؤندا اے۔ آہ نمبر کہندے ہو گیا بیس موٹی دا۔ آ پے رہی اے کھیڈ دے میدان وچ کبڈی فیر۔ میاں عاصم آ گھڑتل پنڈ والا۔ تے کہندے لگ گیا شان کنگ۔ نمبر ہو گیا عاصم دا۔ بھائی جیہنوں جیہنوں عاصم دی وی کھیڈ ودھیا لگی، اک واری عاصم دے ناں دی وی تاڑی مار کے دس دیو۔ عاصم نوں لوک پیار کردے آ کہ کردا منڈھیر اتے راج گبھرو، نی توں گبھرو دے دل اتے راج کر گئی۔ ہاں، کردا منڈھیر اتے راج گبھرو، نی توں گبھرو دے دل اتے راج کردی۔ پر آہ کہندے سونے دی چینی والا گجر اے، جیہنے ہن نمبر جوڑیا اپنی ٹیم لئی۔ ایہہ کہندے خلیل گجر، گجراں دا پت اے۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے منڈا فیر کھیڈ دے میدان وچ کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ آہ ریڈ کہندے فیر اک واری تے اطہر کھڑ گیا اے، نال کہندے کھڑا حیدر اے، نال حمزہ کالو اے، نال کہندے طلحہ آ گجراں دا پت اے۔ آیا کہندے لگ گیا فیر حمزہ کالو تے نمبر ریڈر دا ہو گیا اے۔ آہ نمبر کہندے ریڈر دا ہو گیا اے۔ اک تگڑے نمبر دا کردا وادھا۔ چل وی آ گیا گھوڑا کبڈی پاؤن نوں فیر کھیڈ دے میدان وچ۔ آ گیا کہندے اچھرا گھوڑا، کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ گھوڑے دی کبڈی تے لگ گیا امر فوجی۔ آ راجا، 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 راجا تے گھوڑا، گھوڑا تے راجا۔ پر کہن نوں کی کہنا گھوڑے نے۔ ہاں جی بھائی جی، جیہڑا دوستو، بھائی جی جیہڑا 17، 18 تریک نوں غوثیہ کبڈی کپ ہو رہیا اے، ساڈے ویر 214 دے وچ ڈھڈیاں والے وچ کرا رہے آ۔ ساڈے جنے وی آرگنائزر اس کبڈی کپ دے، جناب سرور سدھو صاحب جنرل کونسلر، دلوں دھنواد ہو گیا۔ نال کہندے جناب ساڈے ویر جنے وی سید ذوالفقار شاہ صاحب جنرل کونسلر اے، نال کہندے جناب مقبول حسین اے پالا، دلوں دھنواد ہو گیا۔ نال کہندے جناب فخر عباس باجوہ، نال کہندے جناب رانا عبدالغفار جی، دلوں دھنواد ہو گیا۔ جیہڑے ساڈے ویر جنے وی آرگنائزر اپڑے ہوئے آ 214 ڈھڈیاں والے کبڈی کپ دے، ایہناں بھراواں دا دل کہندے دبئی دے برج خلیفہ جڈا دل آ، جو ہر سال کہندے ڈھڈیاں والے وچ اوہ کبڈی کپ کراؤندے آ، جیہنوں لوک آؤندے سال تیکر یاد رکھدے آ، آؤندے سال تک لوک کہندے دلاں تے تریک لکھدے آ ڈھڈیاں والے کبڈی کپ دی۔ آہ دلوں دھنواد ہووے جنے وی ساڈے ویر ڈھڈیاں والے کبڈی کپ دے آرگنائزر اپڑے ہوئے آ، سارے بھراواں دا گہہ گڈواں دھنواد اے۔ یار دے یار، متراں دے متر اے کہ سانوں فخر دوستاں تے ساڈی ہون یار دے چرچے۔ راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نئیں جاندے پرکھے۔ ہاں، راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نئیں جاندے پرکھے۔ پے رہیا ریڈ کہندے سجاول سدھو، کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ آہ کہندے لگ گیا فیر منڈا طلحہ۔ ایہہ دوواں دی کہندے جوڑی مشہور اے۔ ایہہ دوواں دی کہندے جوڑی مشہور اے، اطہر دی تے کہندے طلحہ دی۔ آیا کہندے سجاول تے طلحہ۔ نمبر طلحہ دا، اک واری تاڑی ہونی چاہیدی اے منڈے دے ناں دی۔ ایہہ نویں منڈے وی اٹ کرا رہے آ۔ ہاں، ریڈ کہندے پاؤن آ گیا سونے دی چینی والا گجر اے۔ ہاں، خلیل گجر کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ ایہہ گجراں دے لانے وچوں اے۔ چڑھدے پنجاب وچ ساجی گجر اے، فریاد گجر اے، املوک گجر اے تے روی دیورے والا گجر اے۔ پر آیا کہندے لہندے پنجاب دا نفیس گجر اے تے خلیل گجر اے، جو لوکاں دے دل اتے راج کر رہیا اے۔ لگ گیا جھیبو منڈا فیر۔ اوہ بس تے کئیاں نے ویکھی آ، پر بس ہوندی کیویں؟ اج 209 چ دیکھ لو۔ آہ بس تے کئیاں نے ویکھی اے، پر بس ہوندی کیویں؟ اج 209 پنڈ وچ ویکھ لو۔ بھائی جیہنوں جیہنوں 209 دا کبڈی کپ ودھیا لگا، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ ایہہ ہر سال کہندے مسٹر عبدالحکیم ہونی، میاں عاطف ہونی، ماسٹر پی ٹی ہونی کہندے ایہو جیہی گل کراؤندے آ۔ نمبر ہو گیا کہندے فیر جافی دا، نمبر کہندے ہو گیا اطہر دا۔ اک گجر تے اک ڈوگر۔ جیویں رانا کامران کامی تے شان کھیڈدے آ، اوویں شاگرد کہندے کھیڈ رہے آ۔ کہندے کھیڈ دے میدان وچ آ گیا ریڈ پاؤن نوں کہندے منڈا فیر کھیڈ دے میدان وچ کہ دو بھجیاں نوں کجھ کو واہن مترو، اج ٹکرے آ ہانیاں نوں ہان مترو۔ ہر راجا کھیلے گل لکھے لکھ لکھ دی، دھم پے گئی آ ڈھڈیاں دے کبڈی کپ دی۔ آہ کپ توں بعد ڈھڈیاں دے وچ کہندے تگڑا کبڈی کپ آ، جتھے آپ سبھ نوں کھلے سدے دتے جاندے آ۔ چرچا تے چڑھائی اے کہندے ڈھڈیاں والے کبڈی کپ دی۔ جنے وی آرگنائزر اپڑے ہوئے آ، سارے بھراواں دا دلوں دھنواد ہو گیا اے۔ جنے وی ساڈے ویر ڈھڈیاں والے غوثیہ کبڈی کپ دے آرگنائزر اپڑے ہوئے آ، آہ ساریاں دا دلوں دھنواد ہو گیا اے۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے فیر میاں عاصم، کہندے گھرتل پنڈ والا کبڈی کبڈی۔ کردا ہویا ہر ریڈ کھیڈ دے میدان وچ پا رہیا اے۔ جاپھی چار، منے پرونے تیار بر تیار اے۔ لگ گیا شان کنگ، اک واری فیر کنگ، عاصم، عاصم تے کنگ۔ مار مار دھوڑاں منڈے کڈھدے اگ بئی۔ کھڑ کھڑ پمباں اتے ویکھدا آ جگ بئی۔ مار مار دھوڑاں منڈے کڈھدے اگ بئی۔ میچ پہلا سماپت۔